بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جناب، میں افتخار تے تسی میرا یوٹیوب چینل ڈاکٹر افتخار حسین آفیشل دیکھ رہے ہو۔ ناظرین، اسیں اج پروگرام کرن واسطے بڑے کھلے جیہے میدان دے وچ بیٹھے ہوئے آں تے میرے نال اج دو بڑے مزاحیہ ٹائپ دے بندے، جیہڑے آپس وچ جوک تے مزاح دیاں گلاں کرنگے۔ تے انشاءاللہ امید اے تہانوں ایہہ وی لاگ جیہڑا بڑا پسند آئے گا۔ تے بھائی جی، ہو جاؤ شروع۔ نہیں، اسیں کتے آں۔ نہیں، نہیں، میرا مطلب بھئی تسی اک اک کرو۔ یار، سانوں تاں ایہنے کتا ہی بنا تا نا۔ او نہیں، نہیں یار، تسی آپس وچ بھائی گلاں کرو۔ اچھا بھائی جی، تسی پہلے اپنا سناؤ مزاح۔ جی۔ ہاں جی۔ ایس بندے نوں میں اک واری کہیا، ہاں جی۔ یار، توں مینوں ٹکردا کیوں نہیں؟ اچھا۔ کہندا، میں تے قبرستان ہوندا۔ اچھا، ہاں جی۔ میں تینوں پچھیا، توں کی کردا؟ توں کہیا، میں کتے نوں ہونا۔ واہ یار، اچھا۔ ایہہ بندے نے تاں اپنے دل دی بھڑاس ہی کڈھی اے نا۔ ظاہر اے جی، جو دل چ ہونا اوہی اوہنے کرنا نا۔ میں ایہنوں پچھیا، یار، کیہڑی جگہ تے پھردا؟ کہندا، بھائی، میں ڈھٹھے کھوہ چ۔ اچھا۔ میں ایہنوں پچھیا، کتھے پھردا؟ سالا کہندا، میں چیچہ وطنی پھردا۔ واہ بئی واہ۔ آ بیٹھے بٹھائے نے رشتہ دے دتا۔ اچھا، ہور جی؟ ساڈا ٹائم۔ ساڈا ٹائم اے۔ میں اوہنوں پچھیا، کی کردا ہوندا؟ کہندا، میں باندراں نال سرکس کردا۔ اچھا۔ میں ایہنوں پچھیا، نہاوندا نہیں؟ کہندا، بھائی، سال چ اک واری نہاؤنا ہوندا، چاہے گرمیاں چ نہا لئیے تے چاہے سردیاں چ نہا لئیے۔ ہن تیرے طرح نہیں سال چ اک وار نہاؤنا۔ اچھا۔ اچھا۔ جواب، میں تے گل کر لئی۔ کی گل ہو گئی؟ ہاں جی زین بھائی، تہاڈی واری۔ ایس بندے نوں میں پچھیا، میں کہیا، یار، بڑے چر ہو گیا تینوں دیکھیا دوکھیا نہیں میں کتے۔ ہاں جی۔ کہندا، بھائی، جے دیکھنا ہووے نا مینوں، تے قبرستان دے نال میرا گھر آ۔ اچھا۔ میں ایہنوں کہیا، یار، قبرستان دے نال تے گھر ہی کوئی نہیں۔ کہندا، بس فیر میرا وی کوئی گھر نہیں۔ لے وے۔ ہاں جی، کوئی چس نہیں آئی، توں ودھیا سنا۔ ایہدا منہ ویکھیا کداں دا، جداں بلی کندھ چ ماری ہوندی گھما کے۔ واہ، نہیں، سواد نہیں آیا۔ ہن توں سنا۔ ایس بندے دا منہ ایداں دا، جے میرا ایداں دا ہوندا نا، میں روز کسے نوں کہہ کے کٹوایا کرنا۔ اچھا۔ جداں ایہدا منہ، میں روزانہ دھویا نہیں سی کرنا۔ لے، اوئے منہ توں علاوہ وی کوئی گل کر لو توں۔ او میرا میں ایس واسطے نہیں سی دھویا کرنا، کیہڑا اوہنوں فرق پینا سی کوئی۔ یار، منہ میرا فرق پوے نہ پوے، توں اپنا تے چل دھو لیا کر۔ میں تے ایس وجہ توں نہیں نا دھوندا ہیگا۔ اچھا۔ اپنا تے دھویا کر نا یار، میرا چلو میں دھونا نا۔ اچھا۔ اپنا تے دھو۔ اچھا، کوئی ہور جگت کرو یار۔ کوئی ہور کر جگت۔ او مینوں یار ایتھے۔ ہاں جی۔ چل یار، توں ایداں کر، اج توں کوئی گانا سنا دے یار۔ سن ویرے۔ ڈھولا سانوں پیار دیاں نشیاں تے لا کے، تے ہن ساڈا جانو نہیں بندا۔ ایداں تے یار، جداں تیری آواز میری ہوندی، میں گل گھٹ لینا سی اپنا۔ یار، چل توں اپنی سریلی آواز دی متعارف کرا۔ توں سنا۔ خیر آ، توں ایداں بیٹھا، ٹھنڈ لگدی تینوں؟ او بھائی، ٹھنڈ نہیں لگدی ہیگی، اپنے آپ نوں جپھی پا کے بیٹھا۔ اچھا۔ یار، بڑے چر بعد ٹکرے آں، اج کوئی شعر ہی سنا دے۔ شعر سناواں؟ ہاں، شعر سنا دے۔ ملنا ہے تو آ کے مل لے، تیرے ملنے میں انتہا ہوگی، پھر ملنے کا کیا فائدہ جب لاش کفن میں ہوگی۔ بھائی، دوبارہ سنائیں، دوبارہ۔ ملنا ہے تو آ کے مل لے، تیرے ملنے میں انتہا ہوگی، پھر ملنے کا کیا فائدہ جب لاش کفن میں ہوگی۔ ایداں دا اک ٹہکیدار ہور سنا دے، چس آ جاوے۔ شعر سنا۔ سناواں؟ لاکھ گلاں۔ چاندنی چاند سے ہوتی ہے، ستاروں سے نہیں، کھانسی مونگ پھلی سے ہوتی ہے، شواروں سے نہیں۔ لے چاچا، فیر میرا وی سن۔ کہندا، ہم اس کی گلی سے گزرے۔ ہاں، ہاں، ہاں۔ ہم اس کی گلی سے گزرے۔ ہاں، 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 کیا بات۔ تو اس نے چھت سے پھول برسائے۔ ہاں، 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 کیا بات ہے۔ پھر جب اس کے باپ نے دیکھا تو ساتھ میں گملے بھی آئے۔ آہ، کیا بات ہے۔ استاد، اک ہور شعر سنا ایداں دا۔ سن فیر چاچا، جان والا، جاندی واری، جاندا جاندا اکو گل کہہ گیا۔ آ پھڑیں یار، میرا موٹر سائیکل لے گیا۔ آ لے گیا، لے گیا۔